آقا ساڈی تجویز ہے کہ جنگ مدینے رہ کے نہ لڑی جائے بلکہ اسی مدینے تو باہر نکل کے مکے دے کافراں نو دسیے۔ صحابہ آپس چے ایک گل پہ کر دن مشورہ پہ ہوندا ہے، سرکار اپنے صحابہ چو اٹھے آقا گھر تشریف لے گئے۔ لاجپال نبی نے جنگی لباس پہنے آ، میرا خیال ہے سبحان اللہ آکھو۔ میری مجبوری ہے بھی جب تک غزوہ احد دا پورا پس منظر نہ ہوئے میں اگے چل نہیں سکتا۔ لاجپال نبی علیہ السلام نے اپنی زرہ پہنی، جنگی لباس پہنے آ، خدا دی قسمیں جنگی لباس پا کے مصطفیٰ کیسے لگ دے ہونگے۔ آقا جنگی لباس پہن کے لاجپال نبی تیاری کر رہے نے، ادھروں صحابہ کہن لگے نوجوان صحابہ نو بھائی سرکار دی مرضی اے سی بھی جنگ مدینے چ رہ کے لڑی جائے، تانوں کنے آکھیا سی سرکار دی مخالفت کرو؟ انہاں نو احساس ہو گیا بھئی اسی سرکار دی رائے دے مخالف گل کر چکے ہاں۔ آقا جنگی لباس پہن کے باہر تشریف لے آئے اور نوجوان صحابہ کہن لگے جڑے جذبہ شہادت نال سرشار سن، آقا سانو معافی دے دیا جے، جویں تہاڈا حکم ہے اسی مدینے چ رہ کے تے کافراں نال لڑاں گے۔ سرکار علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ جے پہلے میری گل مان لیندے تے ٹھیک سی، کسے نبی دے شیان شان نہیں جدو اپنے جسم تے جنگی لباس سجا لوے تے بغیر جنگ کیتے ہو لباس اتار دے، لہذا ہن فیصلہ ہو گیا ہے میں نبی یا جنگی لباس نہیں اتاراں گا، اسی ہن مدینے تو باہر جاواں گے اور جا کے پھر کافراں دا مقابلہ کراں گے۔ کسے نبی دے شیان شان نہیں کہ جنگی لباس پہنن تو بعد اپنا لباس اتار دے۔ لاجپال نبی علیہ السلام نے جدو اتنی گل ارشاد فرمائی، صحابہ نے فرمایا صحابہ اپنے نہ لکھاؤ بھئی کون جہاد وچ جان والا، بارگاہ مصطفیٰ کے صحابہ نہ لکھا رہے نے، اچیا خودرا سبحان اللہ۔ عرض کیتی یا رسول اللہ میرا بھی نہ لکھو، میرے باپ دا بھی نہ لکھو، اچیا خودرا سبحان اللہ۔ آقا میرا بھی نہ لکھو، میرے باپ دا بھی نہ لکھو، آقا میرا بھی نہ لکھو، میرے ویر دا بھی نہ لکھو، آقا میرا بھی نہ لکھو، میرے پتر دا بھی نہ لکھو۔ پتہ نہیں سبحان اللہ کیڑی غلطی آکھو گے، یا رسول اللہ میرا بھی نہ لکھو، میرے پتر دا بھی نہ لکھو، اے بارگاہ مصطفیٰ چ نہ لکھائے جا رہے نے۔ اوے غور کری آجے لاجپال نبی دے دربار چ نہ لکھائے جا رہے نے۔ آقا کریم دے صحابی نے جنہ دا کے ذکر کیتا ہے، نام حضرت عمر ابن جموح، نام حضرت عمر ابن جموح، حضرات انہاں دے 4 بچے جہاد تے جا رہے سن، انہاں دے 4 پتر جہاد واسطے جا رہے سن، انہاں دے 4 بچے نبی نال جہاد واسطے جا رہے سن۔ لاجپال نبی صحابہ نو لے کے نکلے نے، عمر ابن جموح گھر وچ آئے نے، اے گھر والی تانا ماری آئے، اے بیوی تانا ماری آئے، آکھن لگی ہے جڑا جہاد تو منہ موڑ کے کری آ جائے، او جڑا جہاد تو منہ موڑ کے کری آ جائے، ساڈے گھر وچ دی جگہ کوئی نہیں۔ حضرات توجہ کرنا، اے بی بی تانا ماری آئے، حضرت عمر ابن جموح بارگاہ مصطفیٰ چی آئے، آکے ہاتھ جوڑے عرض کیتی یا رسول اللہ یا حبیب اللہ، آقا میں بھی جہاد تے جانا چاہنا۔ لاجپال نبی فرمایا تو پیر تو لنگڑا ہے، لاجپال فرمایا ہے تو پیر تو لنگڑا، لنگڑے تے جہاد فرض نہیں۔ حضرات لاجپال نبی اجازت نہیں دیتی، لاجپال نبی اجازت نہیں دیتی، آقا کریم اجازت نہیں دیتی، فرمایا معذور تے جہاد فرض نہیں۔ حضرت عمر ابن جموح کر وچ آئے نے، اے بیوی آکھی آئے
ملنگ دے ہونے میرے دند کر دینے سن شکر ہے اللہ بچا لیا سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال جڑے جاگ دے بیٹھے اچھی آکھو ذرا سبحان اللہ عمر ابن جموح کر وچ آئے نے اللہ دی قسمیں چٹھا صاحب غور کری آجے حضرت عمر ابن جموح کر وچ آئے نے اوے محبت والے ہو اے بیوی آکھیا چنگا ہویا جہاد تے نہیں گیا نیتے لت کمزور ہے نیتے لت کمزور ہے تو جہاد تو نہ سونا سی اے تلوار سٹ ہونی سی حضرت عمر ابن جموح روندے روندے بارگاہ مصطفیٰ چی آئے ہاتھ جوڑ کے کیا یا رسول اللہ میں نے لوکی تانے مار دینے اے یار تانے مار دینے خرم صاحب صدیق کرتی آیا جے اے یار تانے مار دینے لجپال نبی فرمایا عمر ابن جموح تیرے 4 پتر جہاد واسطے جا رہے نے اے تیرے 4 پتر جہاد واسطے جا رہے نے اے تیرا نام لکھیا گیا جہاد میں جان والے آوچ اے تیرے پتر جا رہے نے او تیرا پیر زخمی تیرا پیر لنگڑائے معذور تے جہاد فرض نہیں اللہ دی قسمیں تڑپ جاؤ گے حضرت عمر ابن جموح دی چیخ نکلی ہے رو کے کیا لجپالا جے جہاد دی اجازت نہ دیتی اے پہلے لت کوئی نہیں ہن غلام دا دل بھی ٹوٹ جائے گا غلام دا دل بھی ٹوٹ جائے گا اچھی آنکھو ذرا سبحان اللہ یا رسول اللہ پہلے لت کوئی نہیں ہن غلام دا دل بھی ٹوٹ جائے گا کیونکہ لگ گئی چوٹ محبت والے تے عشق نشے وچ آیا انہوں ہلکا جا مٹھا کرنا ایک کو دے کے لگ گئی چوٹ محبت والے عشق نشے وچ آیا اوے تن من دی رہی خبر نہ کوئی ایسا عشق نے تیر چلایا محبت والے لوگ بیٹھے جے حضرت عمر ابن جموح کہندے یا رسول اللہ یا حبیب اللہ آقا میں بھی جہاد تے جانا چاہنا میں اللہ دی راہ چے شہید ہونا چاہنا اگلے جملے تے سبحان اللہ دا طلبگارا آقا میرا جی کر دائے میں جدو رب دی راہ چے قربان ہو کے آقا میں جنت وچ جاواں میں اپنے لنگڑے پیر نال اے جنت وچ پہلا پاندا ہوواں ہورا مینوں ویکھ کے ہسدیاں ہون ہورا مینوں ویکھ کے ہسدیاں ہون ہورا مینوں ہس ویکھ کے ہسدیاں ہون لجپال نبی جدو جذبہ ویکھیا ہے آقا کریم فرمایا عمر ابن جموح تینوں اجازت ہے حضرات توجہ کرنا حضرت عمر ابن جموح دی بیوی کہندی ہے جدو عمر ابن جموح کرو تیار ہو کے چلے نے منہ کعبے ول کیتا ہے کیا کعبے دے ربا میں دعا کرنے لگیا میری دعا قبول کر لے اے بی بی آندی سی دس کے کر آ جائے گا اے ڈر کے کر آ جائے گا اللہ مینوں موت آوے مینوں شہادت مل جائے پر میرا جسم مڑ کے مدینے نہ آوے مینوں شہادت لب جائے میرا جسم واپس مدینے نہ آوے حضرات جنگ مک گئی ہے جدو شہیدانو تلاش کیتا گیا ہے لجپال نبی مسکرا پینے آقا مسکرائے نے صحابہ کی تھی یا رسول اللہ اے بڑے غم دا موقع ہے تواڈے چاچا جی شہید ہو گئے تواڈے جان صاحب صحابہ شہید ہو گئے آقا تسی کیوں مسکرائے جے لجپال فرماندے نے میں آسمان ول ویکھیا ہے میں ویکھیا میرا غلام عمر ابن جموح اپنا لنگڑا پیر لے کے او جنت وچ پیا پھردا ہے ہورا اونوں ویکھ کے ہسدیاں پیاں نے ماشاءاللہ سبحان اللہ بڑی ہولی آکھی اچھی آنکھو ذرا سبحان اللہ لجپال نبی فرما دے میرا عمر ابن جموح اپنا لنگڑا پیر لے کے جنت وچ پیا پھردا ہے ہورا اونوں ویکھ کے ہستیاں پیاں نے انس مینوں کہن دے نیچی نظریں نیچی نظریں کل کی خبریں نیچی نظریں اللہ کرے جڑا رل کے پڑے مدینے جائے نیچی نظریں
نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے جو غیبی احوال کو جانے وہ میرا کملے والا ہے. سبحان اللہ کہہ سکتے تو اچھی آخو ماشاءاللہ اچھی آخو ذرا سبحان اللہ. حاجی بھی سبحان اللہ ہولی ہو اچھی آخو ذرا سبحان اللہ. میرا دل کردہ میں شعر دوبارہ پڑھا کیونکہ میرا سینہ ٹھنڈا ہویا. نیچی نظریں یا اللہ جڑا اچھی پڑھے مدینے دا مسافر بنا دے. نیچی نظریں نیچی نظریں والضحا واللیل اذا سجا. نیچی نظریں کل کی خبریں نیچی نظریں جگ کی خبریں کیا انداز نرالا ہے. نبی مدینے کھلو کے فرمایا ہے لجپال نبی مدینے کھلو کے فرمایا ہے میں ویکھیا میرا عمر ابن جمو لگڑے پیر نال او جنت وچ پیا پھردا ہے. حوراں اونوں ویکھ کے ہسدیاں پیاں نے بھئی نیچی نظریں وہاں کی خبریں بھئی نیچی نظریں کل کی خبریں کیا انداز نرالا ہے جو غیبی احوال کو جانے وہ میرا کملے والا ہے. سبحان اللہ کہہ سکتے تو اچھی آنکھو سبحان اللہ. عمر ابن جمو اپنا لنگڑا پیر لے کے حضور آندے جنت چ پہ پھر دین ہوراں ویکھ کے ہسدیاں پیاں ہولی جی سبحان اللہ کیا تو سب ہوراں ویکھ کے ہسدیاں پیاں. عمر ابن جمو شہید ہو گئے. سرکار فرمایا شہیدانو لے چلو مدینے پاک. جس اونٹ تے حضرت عمر ابن جمو نو رکھیا گیا ہے وہ اٹھدا نہیں. ہائے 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 او اٹھدا اونٹ نو ماریا جاندا ہے ہلایا جاندا ہے پر اٹھدا نہیں. باقی سارے اٹھدے نے عمر ابن جمو دا اٹھدا نہیں. لجپال نبی فرمایا چھیتی نال مدینے جاؤ او دے گھروں پوچھ کے آؤ انہیں جان لگیا کو گل تے نہیں سی کیتی بھی سارے اونٹ اٹھدے نے ایدا نہیں اٹھدے. بی بی کہن لگی یا رسول اللہ یا حبیب اللہ نو پیغام دیا جے میرے خاوند آکھیا سی مولا کعبے ول منہ کر کے میں واپس زندہ مدینے کرنا آوا. لجپال نبی فرمایا دعا قبول ہو گئی ہے. ایدی دعا قبول ہو گئی ہے کیونکہ ایدی تمنا ایسی میں واپس کرنا جاما. حضرات کیا جذبہ مصطفیٰ دے صحابہ دا بارگاہ مصطفیٰ چے نا لکھائے جا رہے نے. ایک بی بی بارگاہ مصطفیٰ چی آئیے اے چادر دی بکر ماری ہے انہیں چادر دی بکل ماری. لجپال نبی کول آ گئے آمینہ دے لال کول آ گئے رب دے حبیب کول آ گئے. لجپال نبی فرمایا بی بی تو کتھے آئی ہیں؟ اللہ کیتی یا رسول اللہ میں بھی اپنا پتر جہاد وچ لے کے آئی ہاں. اے 6 سال دا میرا پتر ہے. ایک بعض روایت اندر 6 مہینے دا پتر ہے. میں تازہ پڑھ کے آیا اگے غزوہ بدر چ بھی گل سنائی سی. اے بی بی ہاتھ جوڑے یا رسول
रसूल अल्लाह मेरा खामद गदवा बदर से शहीद हो जाए, आका मेरे सिर दा साई कोई नहीं, मेरा पुत्र कोई नहीं, मेरा लाल कोई नहीं। आका मैं सोचिया है पहली बारी ते रब दे हबीब कुछ मंगिया है। आका 6 महीने दा पुत्र लैके आ गई। लजपाल नबी जदों बीबी दी गल सुनिए अखां च आंसू आ गए, अखां च आंसू आ गए। लजपाल फरमाया है बीबी अल्लाह तेरे ज़ौक नूं सलामत रखे, पर एक 6 महीने दा बच्चा साडे किस काम आ सकदा है? ए तीर चला सकदा नहीं, तलवार चला सकदा नहीं, इत्थे जंग दे मफहूम तो भी वाकफ नहीं। हाथ जोड़ के किया सोनिया मेरे पुत्र दा नाम लिख ले, ए करेगा कि मैं दसनी आ। फरमाया दसे ना 6 महीने दा बच्चा साडे किस काम आ सकदा है? ए तीर चला नहीं सकदा, तलवार चला नहीं सकदा। ए बीबी रो के किया सोनिया मैं मनिया तीर चला नहीं सकदा, मेरे पुत्र नूं नाल ले जाया जे मैदाने ओहद अंदर किसे जालिम तुहाडे वल तीर मारिया, मेरे पुत्र नूं चुक के सामने कर दिया जे, मैं मननी आ ए तीर चला नहीं सकदा, ए तेरे बंदे दा तीर खा ते सकदा है। आका या रसूल अल्लाह मनिया तीर चला नहीं सकदा, पर तेरे मंडे दा तीर खा ते सकदा, तेरे मंडे दा तीर खा ते सकदा है। लजपाला मैं जाननी आ मेरा पुत्र तीर चला नहीं सकदा। आका किसे जालिम ने तुहाडे वल तलवार दा वार कीता, मेरे पुत्र नूं चुक के सामने कर दिया जे, मनिया तलवार चला नहीं सकदा, पर तेरे बंदे दी तलवार खा ते सकदा है। आका मैं बच्चा ते कुर्बान करा सकनी आ, पर तेरे पैर कंडा भी चुभ जाए मैनू गवारा नहीं, क्योंकि मैनू सोने नबी दे नाल प्यार हो गया, मैनू सोने नबी दे नाल। बड़ी हौली सुभान अल्लाह दियो मैनू सोने नबी दे नाल। अल्लाह करे जिदा हाथ खड़ा होवे आवाज उची होवे, रात अख लगे मुस्तफा दी जियारत नसीब हो जाए, मदीने वाला राजी होवेगा। पहली बारी गजवा उहद बयान पिया कर रहा, जदों दा नूर मस्जिद च आया पहली बारी बदर गजवा उहद बयान पिया कर रहा, हाथ खड़ा करके कह लो मैनू सोने नबी दे नाल प्यार हो गया, मैनू सोने नबी दे नाल प्यार हो गया। लजपाल नबी बच्चे नू सीने लाया है, आका बच्चे नू सीने लाया है। लजपाल नबी फरमाया इनू तैयार कर, ये बड़ा हो के मुजाहिद बनेगा, दीने इस्लाम दा सिपाही बनेगा। लजपाल नबी सहाबा नू नाल लैके 1000 दा लश्कर लैके आका करीम मदीने तो बाहर निकले। एक पहाड़ी के करीब आके लजपाल नबी लश्कर इस्लाम नू वेखिया है। लजपाल वेखिया छोटे छोटे सहाबा, छोटे छोटे बच्चे, अजे भी सुभान अल्लाह की आवाज नहीं आई। ये छोटे छोटी उम्र के सहाबा ने लजपाल नबी फरमाया तुम ही वापस चला जा तू छोटा है, तुम ही वापस चला जा तू छोटा है, तुम ही वापस चला जा तू छोटा है। हजरात सहाबा विचों किसे सिफारिश की है या रसूल अल्लाह, जिदा ना राफे बिन खदीजे, जिदा ना राफे बिन खदीजे, एदी उम्र छोटी है पर हर तीर निशाने ते मारदा है। आका दी उम्र छोटी है, उन्हें आखिया चाचा मेरी सिफारिश कर दे, नबी पाक नू कहो मेरे को तीर चला के वेखण, जिथे कहणगे उत्थे निशाना मारांगा। लजपाल नबी फरमाया तीर मारन वालिया भाई तेनू इजाजत है, तेरी सिफारिश भी है, नाले तीर भी सीधा मारना है, तीरंदाजी विच बड़ा शानदार है। लजपाल नबी इजाजत दी है। आका करीम दे एक होर छोटी उम्र दे सहाबी ने ना है हजरत समुरा
ना हजरत समरा बिन जंदब लजपाल नबी दे सामने हाथ जोड़े किया या रसूल अल्लाह राफे नू इजाजत दी है ये बड़ी सोहनी तीर अंदाजी करदा है आका मैं एदे तो ताकतवर मैं मन्निया एदे तो छोटा पर मैं कुश्ती करा ते इनू ढा दियांगा मेरी ताकत एदे नालों ज्यादा है अल्लाह दी कसम कोई बनावटी गल नहीं ये कई किताबां च गल लिखी है हुण लजपाल नबी फरमाया है वो पहली कुश्ती मस्जिद नबवी दे सेन च होई सी अज गज़वा उहद दा मौका है पहाड़ी दा दामन लजपाल फरमाया है तुम्हें कुश्ती लड़ लो जे तू जित गया ते नाल जावेगा हजरात जदों कुश्ती शुरू हुई है ये पंजे विच पंजा पै गया है ये छोटे सिहाबी हजरत समूरा कहन लगे आंदे राफे ओ तेनू सरकार कबूल कर लिया है मैं वापस नहीं जाना मैनू कर दिया आखिया है जान देनी पई ते दे दई पर मदीने वाले माही नू कंधा विच पड़ना दई मेरे घर वाले नाराज होणगे क्योंकि मेरा जी कर दे मैं दिल भी हजूर तो बाहर देवा जान भी हजूर तो बाहर देवा मैनू भी जाना दिल कर दे मैं भी नबी दे दुश्मना न लड़ा ते कायनात वालियां नू दस दिया मेरे सोने मोरिया मेरा तन तेरे वास्ते जिदा जिदा तन नबी तो कुर्बान जिदा जिदा मन नबी तो कुर्बान जिदा जिदा सब कुछ नबी तो कुर्बान हाथ खड़ा करके आखे मेरे सोने मोरिया मेरा तन माशाअल्लाह भाई मोहम्मद सैन क्या बात जिंदे वास्ते रो सुभान अल्लाह ओए पूरा किल लाओ मैं कोई कंजूसी नहीं जा की जोर लान च राती मैं तो भाई मोहम्मद सैन कट्ठे थे एक जगह पूरा किल लाया मैं घंटा सुभान अल्लाह का ऊंची आवाज में की आखना मेरे सोने उठ के वेखांगा पर्दा कौन है सुता कौन है मेरे सोने मेरे सोने मोरिया मेरा तन तेरे वास्ते तेरे दुश्मन मेरी दुश्मनी मेरा हर सजन तेरे वास्ते तुसा कहना है तेरे दुश्मन मेरी दुश्मनी मेरा हर सजन तेरे वास्ते वड्डे नू छोटा कहन लगी है आंदा जान के टह जाई जान के टह जाई हजरात राफे नीचे गिर गए नबी इजाजत दे दी है नबी इजाजत दे दी है लजपाल नबी सिहाबा नू नाल लैके उहद दे मैदान विच आए ने उहद दे मैदान विच आए ने अगे भी सुभान अल्लाह दी आवाज नहीं आई या अल्लाह जेड़ा उच्ची सुभान अल्लाह आखे जदों गजाली मदीने जावे मेरे नाल मदीने जावे उहद दे मैदान ते मेरे नाल हाजिर होवे हाथ खड़ा करके कह दे सुभान अल्लाह लजपाल नबी उहद दे पहाड़ कोल आए ने 1000 दा लश्कर सी जिदे विचों 700 रह गया है अब्दुल्ला इब्ने उबई मुनाफिक अपना 300 बंदा लैके इस गल ते जुदा होया है कहंदा तुसी मेरी गल नहीं मन्नी मैं कहंदा सा मदीने रह के लड़ो लजपाल नबी फरमाया है ए जाना है जान वाले ए मुस्तफा दी आशिक काफी ने नबी 700 नू नाल लैके उहद दे मैदान विच आए ओ केड़ा उहद पहाड़ है जिदे बारे नबी फरमाया है उहद साडे नाल मुहब्बत करदा है असी इहदे नाल मुहब्बत करने
لجپال فرمایا احد ساڈے نال محبت کردا ہے اسی اے دے نال کرنے مٹھا جملہ دہراواں گا کیونکہ احد دا ذکر چھڑیا ہوئے تو پھر بندہ وہ حدیث نہ سنائے تو پھر سرکار اپنے 3 یاراں نوں نال لے کے احد پہاڑ دے اوتے چڑھے نا لجپال نبی نے قدم رکھیا تے احد نو زلزلہ آ گیا اے مولویاں والا ترجمہ ہے صوفیاں والا ترجمہ ہے وے احد نبی دے آن تے جھوم اٹھیا احد مصطفیٰ دے آن تے جھوم اٹھیا سبحان اللہ کہہ سکتے ہو احد مصطفیٰ دے آن تے جھوم اٹھیا اے ہلن لگ پیا میں کیا احد ہلنا کیوں ہے انہیں آکھیا رب دے حبیب نے قدم لایا نال یار بھی لے آندے نے میں کیا احد ایک یہ کہندا چپ کر مینوں سونے مینوں سونے نبی دے نال پیار ہو گیا مینوں سونے نبی دے نال پیار ہو گیا مینوں مدنی مائے دے نال پیار ہو گیا لجپال نبی احد میدان کے ڈیرا لایا ہے لجپال نبی 50 صحابہ نو فرمایا میرے 50 صحابہ تیر اندازو اس پہاڑی تے بیٹھے رہا جے پاویں شکست ہوے پاویں فتح ہوے کسی حالت چ بھی تھلے نہ اتری آجے ادھر نہ چھڑی آجے لجپال نبی نے عبداللہ ابن جبیر دی سرکردگی چے لجپال نبی عبداللہ ابن جبیر دی سربراہی چے 50 تیر انداز مقرر کیتے فرمایا پاویں فتح ہوے پاویں شکست ہوے ادھر نہ چھڑی آجے یا رسول اللہ جے میں حکم ہوے حضرات ہن احد دا میدان سجیا ہے ایک پاسے 700 بندے ایک پاسے 3000 بندے ادھر زرہ پہنن والے نے صرف 100 بندہ ادھر زرہ پا کے آن والا کم و بیش 1500 بندہ ہے حضرات ادھر تلواراں بھی پوریاں نہیں ادھر تلواراں نہ لیس نے اسلحے نہ لیس نے نیزیاں نہ لیس نے پر میں قربان جاواں مصطفیٰ دے صحابہ دے جذبے مصطفیٰ دے غلاماں دے جذبے مصطفیٰ دے پیاریاں دے جذبے جنگ شروع ہون تو پہلے لجپال نبی نے ایک تلوار کڈی ہے لجپال تلوار کڈ کے فرمایا ہے اس تلوار دا حق کون ادا کرے گا اس تلوار دا حق کون ادا کرے گا اس تلوار دا حق کون ادا کرے گا حضرات سب تو پہلے اگے کون آیا ہے نبی دا چاچا بڑی ہولی سبحان اللہ کیجئے لجپال نبی دا چاچا حضرت امیر حمزہ کی آئے آکے کہندے سونے میں دا حق ادا کرانگا فرمایا چاچا بہ جا فرمایا کون ہے دی تلوار دا حق ادا کرے گا اوہ کون اٹھی ہے نبی دا ویر علی صحابہ دا مشیر علی مومنہ دا امیر علی سنیہ دے پیرہ دا پیر علی لجپال نبی فرمایا علی تمہیں بہ جا اے دیگر صحابہ اٹھے آکاسی تلوار دا حق ادا کرانگے لجپال نبی دا نوجوان صحابی ہے نائے حضرت ابو دجانہ نام حضرت ابو دجانہ اٹھ کے کھلو کے پوچھیا یا رسول اللہ اس تلوار دا حق کیے اس تلوار دا حق کیے پہلے صحابہ نے نہیں سی پوچھیا اس تلوار دا حق کیے ابو دجانہ نبی دی منشا سمجھے کیا یا رسول اللہ اس تلوار دا حق ادا کیے لجپال نبی فرمایا ہے میں تلوار انہوں دینی ہے اے دینال اتنا لڑے حتیٰ کہ تلوار ٹوٹ جائے نکارہ ہو جائے اے دا حق کون دا حق ادا کرے گا ابو دجانہ آگے آکے کہندے نے سونیا تلوار دے دے جے میں تو آکھی ہے او میں لڑ پواگا آقا جے میں تو ساں آکھیا ہے نا میں لڑدا تلوار ٹوٹ جائے گی پر میں انہوں چھڑاں گا نہیں جب تک نکارہ نہیں ہوندی آج کسے بابے نے سوٹی لے آندی کوئی سوٹی لے آندی سوٹی سوٹی پھڑائے ادھر اے حاجی صاحب والی سوٹی پھڑائے ادھر لجپال نبی نے انج کر کے دتی تلوار جے میں نے اجازت دیو تو میں ذرا وہ مندر نہ دسا تم اے دیکھو ذرا
سرکار نے دیتی نا تلوار تے حضرت ابو دجانہ دے ہاتھ سے تلوار آئی غور کرو تلوار آئی اینج کر کے تلوار دیکھ کے نا تے اگے ٹردے سن عاجزی نال تلوار آندے آ ساری نا او اے میری خطابت دی جلانی نہیں کتاباں وچ لکھی ہے سرکار کو تلوار لے کے تے اپنی قسمت تے بڑا ناز ہویا بھی لج پان نبی دیتی ہے تلوار تے آرام نہ نہیں ذرا آکڑ کے نہ اینڈ کر کے ٹرے جدوں حضرت ابو دجانہ آکڑ کے ٹرے تے سرکار فرمایا ابو دجانہ اونج تے اللہ نو تکبرانہ انداز تے چلنا پسند نہیں ہے اونج تے اللہ نو تکبرانہ انداز تے چلنا پسند نہیں ہے فرمایا سن لے اج تیرا چلنا نبی نو بھی پسند آیا ہے اللہ نو بھی پسند آیا ہے تیرا انج کر کے چلنا اللہ نو بھی پسند آیا ہے اللہ دے حبیب نو بھی پسند آیا ہے حضرت ابو دجانہ کہندے ہیں سرکار دی تلوار دا پھر میں حق پتہ کینج ادا کیتا بس جیڑا آیا میں چھڈیا نہیں پھر بڑی اولی سبحان اللہ کی ہے تو جیڑا آیا میں چھڈیا نہیں کہندے چونکہ عورتاں بھی انہاں دیاں وچ پئیاں لڑدیاں سن ایک بی بی نو میں ماری نہ ہو اور تپھی ڈال تے کہندے نے او دی چیخ نکل گئی تے پتہ لگیا ہے بی بی یہ بندہ نہیں ہے او سی ہند کہندے تلوار دا وار کردا کردا میں رک گیا اس وجہ تو کہ نبی پاک نے آکھیا سی تلوار دا حق ادا کون کرے گا جیڑی تلوار نبی دیتی ہے اے دے نال بیبیاں نہیں مارنیاں سارے بندے مارا گا ہند دی چیخ سن کے جناب حضرت ابو دجانہ کہندے نے میں کہا جڑی تلوار میں نے رسول عطا کیتی ہے نا اے دے نال میں بی بی نہیں مارنا بندے ہی مارنا صدقے جائیے تواڈی سبحان اے دے نال بی بی نہیں مارنی اے دے نال بندے ہی ماراں گا حضرت ابو دجانہ مصطفیٰ جان رحمت دی اس تلوار دا حق ادا کیتا ہے سرکار فرمایا سی کون میری تلوار دا حق ادا کرے گا غزوہ احد دے دل نشین واقعات کیڑے واقعات دل نشین واقعات میں پہلی مرتبہ غزوہ احد بیان کر رہا اگے کدی بیان کرنے دا اتفاق قدرتی طور تے نہیں ہویا تو جنہ کچھ میں لکھ کے لے کے آیا نا وہ اگلے جمعے بھی چلے گا وہ اگلے جمعے بھی چلے گا انشاءاللہ غزوہ احد اور پارٹ 2 انشاءاللہ بیان کرانگے حضور علیہ السلام دے صحابہ کیویں غزوہ احد اندر اپنی جان ساری اور اپنی وفاداری اور نبی کریم علیہ السلام نے دوران جنگ کس طرح دے معجزات دا ظہور ہویا اور نبی پاک علیہ السلام دے غلاماں نے کیویں جبل استقامت بن کے کافراں دے دند کھٹے کیتے اے محبت بریا مضمون جاری ہے انشاءاللہ غزوہ احد اپنی پوری آب و تاب نال اگلے جمعے پھر چمکے گا سرکار علیہ السلام دے دو صحابی نے جنگ ہونی ہے اجے ہوئی نہیں ایک صحابی کہنے لگیا بیلیا اپا دو میں جنگ تے چلے ہاں ایک دعا نہ کریے تم میری دعا تے آمین آکھی تے میں تیری تے آکھاں گا قبلہ مسین صاحب تم میری دعا تے آمین آکھی تے میں تیری دعا تے آمین آکھاں گا میں کوئی بناوٹی جملہ نہیں کہنے لگیا خدا دی قسمیں جدوں اونا دے اے جملے دوما صحابہ جڑی دعا کیتی ہے نا اور بندہ پردہ جائے تے بندے دے لوں کنڈے کھڑے ہو جاندے نے ایسے حضور دے عاشق سن
انشاءاللہ اگلے جمعے اپا او دو صحابہ دا اللہ دی بارگاہ چ دعا کرنا اور پھر جڑا اللہ نے مقام اور شان عطا فرمائی انشاءاللہ وہ بیان کریں گے.